حضور غوث پاک وہ نے جڑے چور تے نظر کرن تے قطب بن جائے تے آپ دا ذکر اور آپ دا نام لینا اللہ دے فضل و کرم نال اس محفل جڑا غوث پاک دا نام لے گا میرے پیر دے نام دے صدقے اون دے گناہ سڑ کے راکھ بن جان یہ تے سائیاں دے نام دی اتنی پاور ہے انہاں دی ذات دا حال کی ہوئے گا خود غوث پاک فرماندے نے میں ایک نگاہ اگر جہنم نو ویکھ لاں فرمایا ایک نگاہ اگر جلال علی جہنم تے میں نگاہ پا دیاں تے فرمایا او بھی بجھ کے تے ٹھنڈی ہو جائے اتنی شان ہے میرے پیر دی تے آپ دا جڑا ذکر مل کے ذرا سارا نہ لینا ذکر دا بڑا فائدہ حضور غوث پاک دا اعلی حضرت کی فرماندے نے کہو سبحان اللہ یار پونا گھنٹہ ذکر کرنا تے پھر جڑا پتہ لگے بھی ذکر ہو رہا ہے تساں مل کے ذرا ساتھ دینا تے پھر ہی تقریر ہونی میرے کو اعلی حضرت فرماندے جڑا غوث پاک دا ذکر کردا ہے نا زمین تے بہ کے فرمایا اللہ دے فرشتے آسماناں تے اوندا ذکر کر دے خود فرمایا ملک مشغول ہیں اس کی ثنا میں جو تیرا ذاکر و شاغل ہے یا غوث اور خدا کے در سے ہے مطرود و مخذول جو تیرا تارک و خاذل ہے یا غوث اور وہ کیا جانے گا فضل مرتضیٰ کو جو تیرے فضل کا جاہل ہے یا غوث تیرے خدام کے آگے ہے ایک بات جو اور اقتاب کو مشکل ہے یا غوث اور رضا کا خاتمہ بالخیر ہوگا تیری رحمت اگر شامل ہے یا غوث میرے پیر دا نا جتھے آئے تے مل کے غوث پاک دا نا لینا ہے بلکہ خود اعلیٰ حضرت رضی اللہ تعالیٰ نے لکھ دے نے جس بندے نو فرمایا قیامت والے دن دا ڈر ہوئے حضرت با یزید بستامی فرماندے جنوں قیامت والے دن دا ڈر ہوئے انہوں چاہیے میرا نام یاد کر لے یہ با یزید بستامی دا جڑا نام یاد کر لے گا رب اندے تے بھی خیر کرے گا میں ایک جگہ تے گل کیتی بعد مولوی صاحب مینوں کہنے لگے دا مطلب کی ہے کہ نام یاد کر لو تے بعد موجاں کرو جو مرضی کر دے رہو بس تانوں با یزید بستامی دا نام یاد ہونا چاہیے میں کہ خدا دے بندہ یہ گل نہیں وہ سائیں ہر کسی نوں نام یاد ہون کدوں دیندے اپنے پیاریاں دا نام بھی انہاں نوں یاد ہوئے گا جڑا رب دا پیارا ہوئے گا جندے تے کرم ہونا ہے ورنہ تا قبر دے وچ سرکار نے فرمایا ابو لہب ساری زندگی مینوں ویندا رہیا مکے جو حضور نو کی نہیں سی انہیں ویکھیا چند ٹٹدا اکھاں نال ویکھیا سورج مڑدا انہیں ویکھ لیا طرح طرح دے معجزے ویکھے مڑ چو کنکریاں کلمہ ہوندی پڑھ لیا تے پھر بھی حضور فرمایا جدوں فرشتے پوچھن گے نا بھی 10 ما کنت تقول فی حق ھذا الرجل کہ اس شخصیت دے بارے 10 کی آنا سے حضور فرمایا وہ ویکھن والا ساری زندگی ویکھ کے کہہ دے گا کہ لا ادری میں تے جاندا ہی نہیں کون ہے حالانکہ ساری زندگی ویندا رہا ہے لیکن 14 صدیاں بعد آون والا غلام جنہیں ایک باری بھی حضور ویکھیا نہیں ہونا قبر جدوں حضور آن گے تے انج کہے گا کہ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان ہوں یہ گل ہوندے کرم دی پچھلے دنوں میں کسی نے پوچھا جی مولوی صاحب قبر دے سوال کیویں ہونے نے یہ پھر کیویں رب پوچھے گا کیویں فرشتے آن گے تے میں کہا یہ گل ساری کرم دی یہ ہوندے فضل دی گل ہے جنوں انہیں کہا جی یہ مطلب ہے کہ جنہیں یاد کر لے پاس ہو گیا میں کہ دنیا دا امتحان تھوڑا ہی ہے یہ قبر دا امتحان ہے ان پڑھ جاہل بندہ حضور دا ہوئے غلام جنوں عربی دی بالکل سمجھ نہ آوے تو انہوں تو پتہ ہی نہیں قبر چ سوال کیویں ہونے نے لیکن فرمایا کہ اللہ پھر انہوں عربی زبان بھی یاد کرا دے گا فرشتیاں دے سوال بھی یاد کرا دے گا حضور دی پہچان بھی کرائے گا یہ سب ہوندے کرم دی گل ورنہ بڑے بڑے عالم فاضل پاس جان کے عربی بولن والے سے مرے پہ ہونے ابو جہل دی زبان عربی سی نا تو انہیں کہا میں تو جاندا ہی نہیں میں پہچاندا ہی نہیں کی وجہ سی تجھ سے جو پھیر کے منہ جان بے قرآن گیا جڑا حضور تو منہ پھیر کے جدھر مرضی چلا جائے میں ان غوث پاک دا ذکر کرنا تے گل اگے نہ چلی جائے سبحان اللہ کہو جنہاں نے اس سلسلے نو شروع کیتا اللہ پاک اس کاوش نے اپنی بارگاہ اندر قبول فرمائے اس دے پیارے دا ذکر ہوئے قبول نہ ہوئے یہ بھی تو گل نہیں نا جی انہاں دے وسیلے نال دعاواں قبول ہوندیاں رضا کے کام اور رک جائیں ہاشا تیرا سائل ہے اور تو بازل ہے یا غوث یہ بازل دا معنی ہوندا ہے جھٹ لاون والا فرمایا میں تہاڈا غلام ہواں تے میرا کام اڑ جائے یہ کیویں ہو سکدا ہے قبلہ امیر المجاہدین فرما رہے سن کہ اعلیٰ حضرت رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے حج کرن گیا نا مکے دی سرزمین ہے مولویوں رولا پایا امیر مکہ دے سامنے کہ اج ہند تو ایک مولوی صاحب آئے نے نا احمد رضا ہے تے ہند چوں ہی آندے نبی پاک غیب جاندے نے لہذا تساں انہاں دی خبر لو انہاں کہا جی جاؤ انہاں کو سوال پوچھو تو انہاں جواب لو جس ویلے اعلیٰ حضرت دی بارگاہ جو آئے آ کے انہاں کہا جی حضور غیب جاندے نے تے آپ دے مریدین کہنے لگے جی انہوں نے ایسا جواب دیو قیامت تک انہاں دے منہ تے تالے لگ جاندے میرے امام نے فرمایا مختصر جواب دیاں گا
تے آپ دے مریدین کہنے لگے جی حضور مختصر نہیں انہاں تو پوری کتاب چاہیے. اعلیٰ حضرت فرمان لگے میریاں ساریاں کتاباں لائبریری سب کچھ ہند چو طبیعت میری خراب ہے بخار مینوں چڑھا ہے میں مختصر جواب دیاں گا. انہوں نے کہا جی نہیں ہن حضور دی عزت دا مسئلہ ہے نا تے مختصر جواب نہیں جواب جدا ہوئے کہ قیامت تک آن والیاں ندیاں نسلاں نوں پتہ چلے احمد رضا نے مصطفیٰ دی ناموس تے پہرا کیویں دیتا ہے. سبحان اللہ. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ. اساں جڑے بزرگاں نوں منن والے ہیں جی توجہ ہوئی لبیک یا رسول لبیک یا رسول اللہ. ہر صدی دے اندر اللہ نے اہل سنت نوں ایسے بندے عطا کیتے نے کہ جنہاں دی وجہ تو سنیاں دے سر فخر نال بلند نے. ساڈے بابیاں ساڈی کانڈ نہیں لگن دیتے. اعلیٰ حضرت دا نام سن کے ساڈے سر فخر نال بلند ہوندے نے اور لکن تے او جنہاں دے وڈیاں گستاخیاں لکھیاں ساڈے وڈیاں تے حضور دی شان بیان کیتی نا. اے تے امیر المجاہدین نوں پوری دنیا ہن اکھاں نال ویکھ لیا تے غیراں وی من لیا بھی جو پیرا اس بندے اس دور جو دتا ہے اور کوئی نہیں دے سکیا. انہیں اپنی جان دی بھی پرواہ نہیں کیتی حضور دی ناموس دے پیرا دیتا. ایسے آقاؤں کا بندہ ہوں رضا بول بالے ہیں میری سرکاروں کے. اعلیٰ حضرت کو جس ویلے سوال ہے آپ نے فرمایا چلو پھر میں لکھنی تھی. آپ فرماندے نے میں کعبے وال بہ گیا تے کعبے دے دروازے دے سامنے تے منہ مدینے وال کر لیا. بیٹھے کعبے تے منہ کدھر کیتا آئے ہے. میرے امام فرماندے نے اس شاہ کے روزہ سجدے میں صوبے حرم چکے. تانوں پتہ ہے نا کہ کعبے جا کے جدھر مرضی منہ کر لو کعبہ سامنے ہوئے تے منہ جدھر نو. لیکن فرمایا جڑے حضور دے عاشق ہیں نا یہ منہ مدینے وال کردے نے. یہ اوتے جا کے بھی ویندے نے مدینہ کدھر اسی ادھر نو منہ کرنے. باقی منہ تے جدھر بھی کرو نماز ہو جائے. لیکن خوش نصیبی ہے پاکستان والےاں دی کہ اساں جدوں کعبے نو منہ کرنے تے مدینے وال خود بخود ہی منہ ہوندا ہے. اللہ نے سانو کعبہ بھی ادھر دیتا ہے تے مدینہ شریف بھی ادھر ہے تے ایں تھوڑا جا 35 ڈگری انج ہو جائے تے بغداد بھی ادھر ہی. میرے امام سیدی اعلیٰ حضرت فرماندے نے 7-8 سال دی عمر سی میں پتہ چلیا بغداد ادھر ہے. فرما بس پتہ چل گیا میرے پیر دا شہر ادھر ہے. فرما ساری زندگی پھر ادھر احمد رضا کدی پیر نہیں سی کیتے. جڑا نبی پاک دے غلام احمد رضا دا حال ہے کہ پیر دے شہر دا اتنا ادب کردا پیا ہے او دسو مصطفیٰ دے شہر دا کتنا ادب کردا ہے. جدوں مدینے گیا تے آپ دے پیر نو کنڈا لگا. اللہ اکبر ننگے پیر چلدے سی تاں تے لگا نا جی. مدینے دی سرزمین تے جدوں میرے امام نو کنڈا لگا تے آپ نے کنڈا اٹھایا فرمایا خار صحرائے نبی پاؤں سے کیا کام تجھے آ میری جان میرے دل میں ہے رستہ تیرا. فرمایا پاویں کنڈا ہے لیکن ہے تے مصطفیٰ دے شہر دا ہے. اینو کہندے نے عشق. ہاں جی کہاں لکھا ہے جی؟ میں کیا لکھیاں گلاں چھڑ تو عشق اس تو اگے فیصلے سنادا ہے. کہاں لکھا ہے؟ بلال کو پوچھنا حضرت بلال حبشی کو بھی اذان بند کر دینا کتے لکھیا جی؟ سرکار دے وصال تو بعد آپ اذان نہیں پڑھی. حضرت حسنین کریم میں نے آپ نے کہا جی ہن تسی پڑھو مدینے آئے تے جس ویلے پڑھی تے آپ بے ہوش ہو کے گش کھا کے جا پے جی کتے لکھیا جی؟ میں کہ انہاں دے عشق دی گلاں تے کوئی کر نہیں سکدا انہاں دی برابری تو کیویں کرنا پے بیا کتے لکھیا. اعلیٰ حضرت فرماندے نے جدوں مینوں اصرار کیتا بھی لکھو جی آپ فرمایا منہ پھر میں مدینے وال کیتا. سبحان اللہ. تے پھر غوث پاک نو کیتی فریاد تے کیا کہ تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث ہے لاڈلا بیٹا تیرا. اب بس فرمایا فریاد کرن دی دیر سی میں ویکھیا کہ کعبے دے دروازے جو غوث پاک بھی کھڑے نے مولا علی بھی کھڑے نے خود امام الانبیاء بھی کھڑے نے. فریاد جو کرے امتی حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو اور بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے. ساڑھے آقا و مولا نو خبر نہ ہوئے کہ میں ہو سکتا. پھر اعلیٰ حضرت لکھی ایسی کتاب لکھی کہ دنیا آج یاد کر دی. اللہ اکبر. حضور دی ناموس دے والے نہ مینوں ایک دو گلاں کہن دا حکم دیتا گیا ہے. اللہ اکبر. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ناموس دی حفاظت کیویں کرنی؟ انج کرنی جویں ساڈے بزرگاں کیتی جویں صحابہ اکرام کیتی. اللہ پاک نے فرمایا ایمان انج لیاؤ جویں نبی دے یار لے آئے. یا اللہ انہاں دا ایمان کیسا ہے؟ اللہ اکبر. دشت تو دشت صحرا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے. یہ تے حضرت موسیٰ علیہ السلام دے منن والے سن کہ جس ویلے آپ نے فرعون پیچھے لگا تے آپ دی فوج آپ دے ہواری جڑے اگے اگے جا رہے سی تے اگے دریا نیل آ گیا تے قوم نے کہا جی ہن کی کران گے اگے تے دریا نیل آ گیا ہے تے آپ نے فرمایا پھر ٹھہرو میں ایسا مارنا
جس ویلے اساں مارا تے پھر راہ بنے تے آپ پار لنگ گئے ساڈے بزرگ فرماندے نے یہ انہاں دے حواری سن جنہاں کہا جی ہن کی بنے گا جی مصطفیٰ دے غلام ہوندے انہاں پوچھنا نہیں سی انہاں کہنا سونا تو اشارہ کر بس اسی نہیں ویکھنا کہ دریا آیا یا کی سمندر آ گیا فرمایا اساں تے پہاڑاں نوں ہی کراس کر کے چلے جاؤں گے حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ علیہ نے کلمہ نہیں سی پڑھیا جس ویلے صلح حدیبیہ دے موقع تے یہ آپ جاسوسی کرن واسطے آئے تے ویکھن واسطے آئے کہ مسلماناں دی کنڈیشن کی ہے تے کلمہ تے پڑھیا نہیں سی جدوں ویکھ کے گئے تے جا کے کافراں نوں کہن لگے بھی انہاں نال تسی نہیں لڑ سکدے انہوں نے کہا جی کمال ہے اسی کیوں نہیں لڑ سکتے کس شے دی کمی ساڈے کول تلواراں نہیں ہے نیزے نہیں ہے ساڈے کول سواریاں نہیں یا کھان پین دا سامان نہیں یہ تو کافراں نوں پتہ چل گیا سی کہ جنگاں تلواراں نال نہیں جیتیاں جاندیاں یہ ہن بھی انگریز نوں پتہ ہے کہ جنگ تلوار نال نہیں انہاں جناب میزائل بھی بنا لیا پاکستان نے تے پھر بھی ساڈے کو جیت نہیں سکدے کیوں اقبال نے کہا یہ فاقہ کش موت سے ڈرتا نہیں ذرا روح محمدی اس کے بدن سے نکال دو اور مسلمان نوں مارن دا ایک ہی طریقہ ہے کہ اون دے دل چ سرکار دی محبت کڈ لو تے مسلمان لاکھ میزائل بھی رکھے ہون تے کچھ بھی نہیں کر سکدا تے جے سرکار دا پیار ہوئے تے ٹوٹیاں تلواراں بھی لے کے صحابہ میدان چ اتر جاتے سن صحابہ دے سی کھجور دی سوٹی لے کے جانے سے تے ایں اشارہ کریدا سی کافر دا سر جدا ہو کے ڈگ پیندا سی یہ ایمان دا جذبہ ایسا سی عروہ بن مسعود نے کہا کہ میں بڑے بڑے بادشاہ ویکھے تے کیسر و کسریٰ دے درباراں چ گیا لیکن خدا دی قسم جو ادب تے احترام محمد عربی دے غلام انہاں دا کردے نے کسے بادشاہ دا ادب دنیا تے ایویں دا نہیں دا جے ادب کیویں دا کردے میں نہ اکھیں ویکھیا ہے کہ حضور جدوں لواب دہن سڑدے نے تے صحابہ اپنے ہاتھ بچھا دیندے اپنے چہرے تے مل لینے جنوں مل گیا جنوں نہیں ملا دوسرے دے ہاتھ دے نال ہاتھ مس کر کے چہرے نوں ملدا یہ جذبہ جدوں ویکھیا تو پریشان ہو گیا بھی یہ بندہ ہے یا ہے کی جڑے لوگ آندے نہیں ساڈے ورگا میں کہ مولوی صاحب تیری تھوک بھی کدی کسے ملی ہے یہ تے حضور سن جنہاں دا پیشاب بھی صحابہ پی گئے اے نبی پاک دی قدر صحابہ جانی تے پھر قرآن نے کیا انج ایمان لیاؤ جویں نبی دے غلام لے آئے نے قدر نبی دا اے کی جانن دنیا دار کمینے تے قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے انہاں نوں پتہ سی کہ حضور دی شان و عظمت ہے کی تاں اللہ نے انہاں دے ایمان نوں معیار بنایا فرمایا ایمان اگر لیاؤ گے تے مصطفیٰ دے غلاماں ورگا ایمان لے کے آؤ ہاں جی انہاں نوں پوچھو نا جی یہ کتے لکھیا جناب اے تساں 1400 صحابہ جناب تسی ہاتھاں دے ہاتھ مل کے تے چہرے تے سرکار دا لواب دہن لاندے پے کیڑی کتاب جو لکھیا ہے پھر مزیداری دی گل حضور منع نہیں کیتا فرمایا انج ایمان لیانا تے پھر منع تو نہیں نہ کرنا قیامت تک آن والی امت واسطے سبق ہے میرے صحابہ دا رستہ سرکار نے فرمایا صحابی کا نجوم بیئہم اقتدیتم اہتدیتم فرمایا میرے صحابہ ستاریاں دی مانند نے تساں کسی ایک دی بھی اقتدا کرو گے اللہ سیدھے رستے چلا چھڈے گا صحابہ دا رستہ ہے سیدھا رستہ ہے حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ او لوگ سن جنہاں تے نگاہ پئی جناب تے دل ایسے بدلے کہ ساری زندگی جنہاں دی کفر جو گزر گئی جو حضور دی نگاہ دا فیض سی تو سب ویکھے ہونے دنیا تے جناب اس بندے نشہ لگ گیا ہے اوندا علاج کرایا جائے بڑیاں کوششاں تو بعد جے قسمت چنگی ہوئے تے بچدا ہے ورنہ اے ایسی بیماری کہ بندہ چھتی چھڑدا نہیں لیکن ادھر ویکھو نا مکے دی سرزمین تے قوم شراب پانی طرح پیندی سی لیکن حضور فرمایا بھی آج تو بعد نہیں پینی پئی کسی ایک بندے نہیں کہا بھی آئے مٹکے بھرے ہوئے نے تو ختم ہو جانا اے جی نشہ چھڑاں گے کیویں انہاں کہا جی بس جنہ حضور دیاں نگاہاں ویکھ لیا کائنات دا کوئی نشہ انہاں کے ہے ہی نہیں اے نشے تے گل ہی کوئی نہیں سونیا کسی ایک نے پھر بعد وچ بھی نہیں ایتھے تے نشے والا کوئی نشہ چھڑ دے تو طبیعت خراب ہو جاندی دوائیاں دے دے کے تے پھر اوندا علاج ہوندا ہے تے بج نہیں تے بندہ بجدا ہی نہیں طبیعت خراب لازمی ہونی کیونکہ ساری زندگی وہ نشہ کردا رہے لیکن حضور دے غلاماں جو کسی ایک نے نہیں کہا کہ طبیعت خراب ہوگی اے ایمان سی انہاں دا جڑا نگاہاں نال فیض ملیا حضرت عبیدہ بن جراح ایک جنگ دے اندر اپنے باپ دا سر لے انہاں گستاخ رسول سمجھ کے مارے آندے میں سر ڈگا تے ویکھیا میرے باپ دا سر اور باپ نے لکھا کنوں پھڑ کے حضور دی بارگاہ چ لے گیا سرکار نے فرمایا جی کون ہے کہنے لگے میرا باپ ہے جی اور ایک صحابی اپنے ماموں نے ماریا اللہ اکبر بعد وچ انہوں نے کسی نے پوچھا بھی جناب تانوں مارن لگیا یہ خیال نہ آیا بھی میرا باپ ہے یا میرا ماما ہے تے قریب جواب دوواں دے اکو جہا سی انہوں نے کہا جی خیال آندا تاں جے اسی باپ سمجھ دے خیال آندا تاں جے ماموں سمجھ دے خدا دی قسم باپ سمجھے ہی نہیں مصطفیٰ دا دشمن سمجھ کے اڑا چڑھا اے سن مصطفیٰ دے صحابہ ہن آؤ غوث پاک دی گل کریے توجہ ہے جناب دی اونچی کہو پھر سبحان اللہ اور اونچی کہو سبحان اللہ
خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث آدم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث آدم کا۔ اور عزیزو کر چکو تیار جب میرے جنازے کو، تو لکھ دینا کفن پر نام والا غوث آدم کا۔ میرے پیر حضور سیدنا شیخ عبد القادر جیلانی پیران پیر، حضور غوث پاک کو پوچھا گیا جی سرکار دسو ما علمت انک ولی اللہ، تانوں کدوں پتہ چلیا کہ تسی رب دے ولی جی؟ تے آپ فرمان لگے کہ میں اپنی ماں دے پیٹ دے اندر سن، تے میری ماں نوں جدوں نچ آندی سی تے او پڑھ دیا سن الحمدللہ۔ فرمایا میں سن کے وہ جواب دینا سا یرحمک اللہ، فرمایا میں ماں دے شکم دے اندر جواب دینا سا، مینوں تے اودوں بھی پتہ سی کہ میں رب دا ولی ہوں۔ آپ دے بچپن دا حال جس ویلے پیدا ہوئے یکم رمضان سی، اللہ اکبر، یکم رمضان نو غوث پاک دی ولادت ہوئی تے آپ نے پیدا ہوندے ہی روزہ رکھیا۔ آپ دی والدہ نے ایک دن ویکھیا، دوسرے دن ویکھیا، 2-3 دیہاڑے گزر گئے، آپ نے ویکھیا معمول یہ ہے کہ سحری ٹائم دودھ نوش فرماندے نے تے بعد مغرب دی اذان تو بعد جدو افطار دا وقت ہوندا ہے پھر دودھ نوش فرماندے نے کہ سارا دن دودھ نہیں پیندے۔ جدو 2-3 دیہاڑے ویکھ لیا نا تے اپنے والد اپنے شوہر نو فرمان لگیا بھی مینوں لگدا ہے میرا بیٹا روزے رکھدا پیا۔ تے حضرت موسیٰ جنگی دوست فرمان لگے لگدا نہیں، خدا دی قسم میرا پتر واقعی روزے رکھدا پیا۔ فرمایا حالے میرا بیٹا پیدا نہیں سی ہویا تے خواب دے اندر مینوں امام الانبیاء دی زیارت ہوئی۔ میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے، حضور نے فرمایا کہ اے موسیٰ جنگی دوست تینوں مبارک ہوئے، اللہ تینوں ایک بیٹا عطا فرمائے گا، فرمایا جیڑا میرا بھی پتر ہوئے گا تے تیرا بھی پتر ہوئے گا۔ اس دا مقام فرمایا اللہ دے ولیاں دے اندر انج ہوئے گا جویں محمد عربی دا مقام رب دے نبیاں دے اندر ہے۔ غوث اعظم درمیان اولیاء چوں محمد درمیان انبیاء، اور نبوت ہی سے تو عاطل ہے یا غوث، اعلیٰ حضرت فرماندے نے الوہیت ہی احمد نے نہ پائی، نبوت ہی سے تو عاطل ہے یا غوث، اور صحابیت ہوئی پھر تابعیت، بس آگے قادری منزل ہے یا غوث، اور یہ چشتی سہروردی نقش بندی ہر ایک تیری طرف مائل ہے یا غوث، اور رضا کے سامنے کتاب کس میں فلک وار اس پہ تیرا ذل ہے یا غوث۔ حضرت سیدنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ بچپن جو جس ویلے میں گھروں باہر نکلنا سا تے فرمایا میں ویکھیا بچے کھیل رہے نے، میرا بھی دل کردا سی، فرمایا میں ایک دن ویکھیا کہ بچے بیل دے پیچھے لگے نے، ٹگا نہیں ہوندا ان دے پیچھے دوڑ دے پے نے، تے فرمایا میرا دل کیتا جی میں بھی دوڑاں۔ حضور غوث پاک فرماندے جدوں میں دوڑیا نا تو ٹگا رک گیا، تے رک کے تے پیچھے منہ کر کے کہنے لگا بھی عبد القادر تینوں تے تیرے رب نے اس کام واسطے نہیں نہ پیدا کیتا، فرمایا تے نادان نے تینوں رب اس کام واسطے نہیں بنایا، تو اپنے گھر چلا جا۔ پھر آپ فرماندے نے میں اپنی والدہ دے کول آیا تے آگے کیا جی میں دین پڑھن واسطے جانا ہے۔ آپ دے نانا جی اللہ اکبر اللہ دے بہت بڑے ولی سن، بغداد دی ایک عورت اس دا بچہ بیمار ہو گیا، یہ میں حضور غوث پاک دے بچپن یہ گلاں سنانا پہ، جس ویلے اندا بچہ بیمار ہویا بڑے حکیماں طبیباں نوں وہایا، بڑا علاج کرایا لیکن کتوں چارہ نہ بنیا۔ انہوں کسے دسیا بھی تساں فلاں بزرگ ہے نے حضرت عبداللہ سومئی رضی اللہ تعالیٰ عنہ، بہت وڈے اللہ دے ولی نے مستجاب الدعویٰ نے جن دے واسطے دعا کرن اللہ خیر پاندا ہے، تسی انہاں کو لے کے جاؤ۔ اس عورت نے بچے نوں اٹھایا تے بغداد پہنچی، جس ویلے بابا جی دی خانقاہ تے آئی، عورت کہن لگی میں جس ویلے خانقاہ تے قدم رکھیا تے ویکھیا کہ جیڑا بچہ زندہ سی خانقاہ تے آ کے مردہ ہو چکے ہیں۔ اس عورت نے رونا شروع کر دیتا بھی میں تے دم کران آئی سا، بابے راں کو شفا لین آئی سا، بجائے اس دی کہ دم کراواں بچہ میرے اتھے آ کے مر گیا۔ انہیں رونا شروع کیتا، چلانا شروع کیتا، خانقاہ دا دروازہ کھٹ گیا۔ حضرت عبداللہ سومئی رضی اللہ تعالیٰ عنہ باہر تشریف لے کے آئے، جس ویلے باہر آئے تے آپ نے پوچھا جی بی بی کی گل ہے؟ بی بی کہنے لگی جی بابا جی گل یہ ہے کہ میں تہاڈے کول اپنے بچے نوں دم کراون آئی سا تے سارا راہ بچہ زندہ سی، تہاڈی درگاہ تے آ کے مریا ہے، تے جے ایتھے آ کے مریا ہے میں زندہ لے کے آئی سا تے زندہ ہی لے کے جانا۔ بابا جی فرمان لگے بھی ہے کہ ایسی گل کرنی؟ انہاں کہا جی میں زندہ لے کے آئی سا، میں تے دم کرانا سی، بجائے اس دے کہ انہوں شفا ملدی، انہوں صحت ملدی، ایتھے آ کے مر گیا، ہن تسی پورا کرو۔ وہ بابا جی فرمان لگے بھی ایویں دی گلاں نہ کر، مرے نو میں زندہ کیویں کراں گا، اللہ دی تقدیر تو صبر کر۔ اس عورت نے دلاسا دیتا، اس نے بار بار کہا جی میں ہن جانا نہیں، میں زندہ کروا کے تے پھر ہی جانا ہے۔ جس ویلے انہیں ویکھیا بھی کام نہ بنیا، بابا جی نے انہوں سمجھایا لیکن وہ نہ منی، آپ اپنے درگاہ دے اندر چلے گئے، دروازہ بند کر لیا۔ عورت چیخو پکار کر دی رہی، وہ عورتاں دی اسی درگاہ تو ایک سائڈ تو چھوٹا جا بچہ آیا، جاگتے بیٹھو گے نہیں؟ سبحان اللہ کہو نا یار۔ تو چھوٹا جا بچہ آیا تے آگے کہنے لگا جی اماں کیوں رونی ہے؟
ਉਹ ਔਰਤ ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੀ ਪੁੱਤਰ ਮੈਂ ਤਾਂ ਰੋਨੀ ਆ, ਮੇਰਾ ਇੱਕੋ ਇੱਕ ਪੁੱਤਰ ਸੀ, ਮੈਂ ਇੱਥੇ ਦਮ ਕਰਾਉਣ ਬਾਬਾ ਜੀ ਕੋਲ ਆਈ ਤੇ ਇਹ ਦਮ ਕਰਾਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇੱਥੇ ਆ ਕੇ ਮਰ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਰੋਵਾਂ ਨਾ ਤੇ ਹੋਰ ਕੀ ਕਰਾਂ। ਤੇ ਉਹ ਬੱਚੇ ਨੇ ਕਿਹਾ ਵੀ ਮਾਂ ਤੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਜ਼ਰਾ ਪਰਦਾ ਹਟਾ ਕੇ ਵੇਖ ਤਾਂ ਸਹੀ, ਤੇਰਾ ਬੱਚਾ ਮਰਿਆ ਨਹੀਂ ਜ਼ਿੰਦਾ ਬੈਠਾ ਹੈ। औरत आंदी जिस वेले मैं ही चुकिया ना मुंह तो कपड़ा ते खुदा दी कसम वो बच्चा मुर्दा नहीं जिंदा हो चुकिया सी। वो अब्दुल्ला सोमई रदी अल्लाह तआला अन्हु जेड़े बाबा जी खानका दे अंदर गए ते उन्हां वेख्या भी हुण शोर नहीं, रोवन दी आवाज नहीं, भी गल की है हुण चुपचाप हो गई, वजह की बन गई। जिस वेले अहीं बाहर निकले ना ते वेख्या कि मरिया बच्चा जिंदा हो जा पिया ते है ते रब दा वली सी ना। निगाह लोए महफूज तक जांदी सी। उन्हें कहा जी माजरा की बनया। उन्हें वेख्या जी इस बच्चे दा काम। उस बाबे ने फड़ी डांग ते उस बच्चे दे पिछे 6 साल दी उम्र तकरीबन ते बच्चे दे पिछे पिछे ते बच्चा आगे गई ते बाबा पिछे पिछे जा रहा है ते कहने लगा तू हुणे नाल तकदीरां बदलण लग पिया है। ते जिस वेले बाबा पिछे पिछे दौड़ रहा है ते बच्चा आगे आगे जा रहा है ते कहंदे ने कि कब्रिस्तान दे अंदर बच्चा दाखिल होया तो उस कब्रिस्तान दे मुर्दियां नूं कहण लगा ओ कब्रां वालेओ मेरी मदद करो, मैनू बचाओ, ये बाबा मैनू मारदा जे। जिस वेले इन्नी गल कही ते 300 मुर्दे कब्रां चों जिंदा हो के खड़े हो गए सन। बाबा जी कहने लगे वो कमाल होगी, पहले एक जिंदे दे रोला सी ते हुण 300 जिंदा कर दिते ने। ते बाबा जी फरमान लगे पुत्र असी तेरे मकाम नूं नहीं पहुंच सकते। उस बाबे दा नाम अब्दुल्ला सोमई रदी अल्लाह तआला अन्हु हुजूर गौस पाक दे नाना जी। ते ओ जेड़ा 6 साल दा बच्चा कोई आम नहीं दुनिया, उस बच्चे नूं पीरां ने पीर रोशन ज़मीर हुजूर गौस पाक दे नाम तो जानदा। ये मेरे पीर दा बचपन शरीफ है। अल्लाह अकबर। आप दे बचपन दा ए हाल आप दी वालदा को इजाजत लैके जिस वेले पढ़न वास्ते मदरसे गए ना, अल्लाह अकबर, आप दी राह दे विच जेड़ी करामत जाहिर हुई तुसां बारहा उलमा को सुनी होगी। डाकुआं ने काफिला लुटिया ते जिस वेले वारी आई ना गौस पाक दी ते आगे कहन लगे भी तेरे कुल की है? ते आप फरमान लगे मेरे कुल 4 ही दिनार ने। उन्हें कहा जी हमें बच्चा है इनू की पता है। उन्हें 2-3 दफा पूछा ते आपने ही क्या? उन्हें कहा जी सरदार जी बच्चा इंज कहंदा है। तो आप सरदार जी ने आगे पूछा जी तुसां 40 दिनार है किथे? ते आपने फरमाया इत्थे मेरी बगल मां ने सीते ने। जिस कट के वेखे तो वाकई निकल आए। वो डाकुआं दा सरदार कहने लगे भी अजीब बच्चा है, तू चाहता तो बच सकना से, बचा सकना, बचाए क्यों नहीं? आंदे जदों मैं घरों निकलिया सी मेरी मां ने एक वादा कीता सी ते वादा इस कि पुत्र कदी झूठ ना बोली। ते मैं अपनी मां दे कीते हुए वादे नूं निभा रहा। मेरे दिनार जाया हो जान पर मां नाल कीता होया वादा नहीं तोड़ सकदा। जिस वेले डाकुआं दे सरदार एक गल सुनी उन्हें कहा मैं किड्डा बदबख्त हां, ये बच्चा ते वो जेड़ा मां नाल वादा करके नहीं तोड़दा पिया, मैं रब नाल वादा कीता होया तोड़ी बैठा। ये गौस पाक दी करामत वेख के डाकुआं दे सारे सरदार भी ते जिन्ने डाकू सी तौबा करके हुजूर गौस पाक दे गुलामां दे अंदर शामिल हुए। सरकारे बगदाद हुजूर गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु आप दी निगाह दा फैज़ है कि चोर ते निगाह पवे ते अल्लाह उन्हें कुतब बना छड़दा। इत्थे बुजुर्गां ने गल पते दी लिखी, फरमाया कुतब क्यों बनाया? ते बनाया भी चोर नूं। बल्कि एक मौके ते आप दे मुरीद फरमाने हुजूर गौस पाक गई चले गए बाहर जाके ते फरमाया कि एडी लम्मी दाढ़ी ते मुछां वाला बाबा ते आपने दाढ़ी कट्टी ते फिर फरमाया कि जाओ लै जाओ। आंदा रात दा मंजर ते आप दे मुरीद फरमांदे मैं वेख्या पर माजरा समझ ना आया बनया की। आंदे फिर एक दिन हुजूर गौस पाक मौज दे अंदर सन ते मैं पूछा भी जनाब तुसां उस रात किधर गया सी? ते मैं भी तुहाडे पिछे पिछे गया ते बगदाद दी गलियां चों चंद कदम चले ते मंजर बदल गया। तुसां एक जगह ते गए बंदे तो बैठे रो रहे ने, एक बंदा मरिया पिया, एक बंदा एडी दाढ़ी वाला है, तुसां दाढ़ी कट्टी ते उन्होंने टोर छड्डिया, की रोला सी? गौस पाक फरमान लगे मेरे को खिज़र अलैहिस्सलाम आए सी ते कहन लगे फलां इलाके दा कुतब फोत हो गया है ते उत्थे कुतब दी लोड़ है, कुतब देवो। अल्लाह अकबर। ते हुजूर गौस पाक फरमान लगे मैं उन्होंने कहा भी तू सुबह आई रात टल लैन दे। खिज़र अलैहिस्सलाम फरमान लगे जनाब जे रात एक रात शहर बगैर कुतब तो रहा ते किते इंज ना होवे कि शहर तबाह बर्बाद हो जाए। पता चलिया जे कुतब तो बगैर शहर दे अंदर रात पै जाए ते राती कुतब ना होवे ते शहर दे बर्बाद होने दा डर है ते जी सारी कायनात कायम दायम खड़ी है। पता चलिया मुस्तफा आज भी जिंदा ने कल भी जिंदा सन। हुजूर दे फैज़ तो बगैर पूरी कायनात भी कायम नहीं रह सकती। अल्लाह अकबर सुभान अल्लाह कबो ऊंची आवाज में मेरे गौसे पाक रज़ी अल्लाह तआला अन्हु दी निगाह दा फैज़ है। चोर दे नजर पवे अल्लाह कुतब बना छड़दा है। गौस मेरा कदम नाल भर दे झोलियां कोई दामन ना फैलावे
تے میں کی کراں چور اجوی بن دائے تو کتب وہ چور تھے نہ آوے تے میں کی کراں چور اجوی بن دائے تو کتب چور تھے نہ آوے تے میں کی کراں میرے پیر فرماندے نے میرے رب نے میرے نال وعدہ فرمایا اے عبدالقادر جیلانی فرمایا تیرے مریداں دی شان تے بڑی وراء الورا ہے شاگرداں دے مقام تے بڑا اونچا ہے فرمایا اے عبدالقادر جیلانی جڑا تیرے مدرسے دے دروازے دے اگوں گزرے گا قیامت دا دن ہوے گا اللہ انہوں بھی عذاب نہیں دے گا او در تے آوے جیڑا بخش دے وے خدا باجو توبہ تو مردہ نہیں بندہ تیرا فلک وار مریداں تے سایہ تیرا جی فلک وار مریداں تے سایہ تیرا فلک وار مریداں مل کے ذرا سارے کہونا جنہ دے سر دے اتے میرے پیر دا سایہ ہے بلکہ خود فرماندے نے انّا یدی علی راس المریدی کالسمائی علی راس الارضی فرمایا میرا ہاتھ اپنے مرید دے سر دے اتے انج سایہ کر دے جویں آسمان زمین دے سایہ پہ کر دے فلک وارے مریداں تے سایہ تیرا کوئی ہاتھ نہ پڑاوے تے میں کی کراں غوث میرا کرم نال بردائے جولیاں کوئی دامن نہ پھیلاوے تے میں کی کراں اور محفل غوث جو میرے غوث پاک فرماندے نے میری بارگاہ دے اندر میری مجلس دے اندر اللہ دا کوئی ولی ایسا نہیں جڑا تشریف نہ لے کے آیا ہوئے تے کوئی رب دا نبی ایسا نہیں جڑا میری مجلس دے اندر نہ آیا ہوئے اللہ اکبر فرمایا ولی کیوں آندے سن ولی آندے سن غوث پاک کولوں فیض لین واسطے تے نبی آندے سی فیض عطا کرن واسطے نبی غوث پاک نو فیض عطا کر دے سی اللہ دے ولی فیض لین واسطے آندے سی محفل غوث جو آندا اے ہر ولی پاویں مرسل یا خدا دا نبی در نو چھڑ کے میرے غوث دا جے کوئی منکر دوزخ نو جاوے تے میں کی کراں فلک وار مریداں تے سایہ تیرا کوئی ہاتھ نہ پڑاوے سرکار بغداد حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی عمر شریف ہے 7 سال اچھی کہو نا سبحان اللہ بس تقریر ہن ختم ہی ہونی تسی سبحان لگے اندر ذرا یہ میرے پیر دا بچپن شریف ہے حالے میں بچپن دے گل کر رہا جوانی تے وراء الورا ہے 7 سال دی عمر بغداد دی گلی چ حضور غوث پاک کھڑے نے تے ایک عورت تے نال ایک اما دوویں ہی جا رہی ہیں تے مائی بڑا زارو کتار رو رہی ہے نہیں چلدا تے ٹھیک ہے مائی روندی جا رہی ہے تے حضور غوث پاک دے کولوں جس ویلے لنگھیا نا تے آپ نے اس مائی نو پوچھا جی مائی کی گل ہے کیوں رو رہی ہیں اس مائی نے کہا پترا چھڑ پراں تینوں کی پتہ ہے تے آپ فرمان لگے بھی دس تے صحیح بھی گل تے کوئی ہوئے گی نا اس مائی نے کہا بھی پتر تو میرے مسئلے دا حل تے نہیں کٹ سکدا آپ فرمان لگے تو دسیں تے پھر ہی کوئی حل ہوئے گا وہ نال عورت کہنے لگی بھی اماں تو دس دے کیڑی گل ہے بچہ ہے اس مائی نے کہا بھی پترا گل ہے میرا ایک پتر ہے تے میں ان دی شادی کیتی تے شادی نو 10 سال ہو گیا اولاد کوئی نہیں تے بڑا علاج کرایا بڑے بزرگاں کول گئی پر کتوں شفا نہیں ملی تے ہون مینوں کسے نے کہا سی فلاں اللہ دے ولی کول جائیں گی نا تے اوتھوں کوئی خالی نہیں آندا تے میں اس بابے کول بھی گئی ہاں تے جس ویلے ان دی بارگاہ چ حاضری دتی ہے تے اس اللہ دے ولی نے سر جھکا کے لوہے محفوظ تے نظر پائی تے لوہے محفوظ تے نظر پا کے مینوں فرمایا کہ اماں گل ہے تیرے پتر دے نصیباں چ اولاد ہے ہی نہیں سارا تک آواز پہنچ رہی ہے
نہیں پہنچی تھوڑے قریب آ جاؤ پھر آپ نے جس ویلے یہ گل سنی تو فرمایا کہ کی ہویا انہیں کہا جی تیرے واسطے مسئلہ ہی کوئی نہیں میری نسل ختم ہوگی میرا ایک پتر سی ہوندی اگے اولاد نہ ہوئے تو میرا تو نام و نشان مٹ جانا ہے تو حضور غوث پاک فرمایا بس اینی جی گل ہے تو مائی کہنے لگی پترا تیرے واسطے اینی جی گل ہے پر میرے واسطے تے بہت وڈی گل ہے جس ویلے میرے پیر غوث پاک نے گل سنی تے آپ نے فرمایا کہ مائی سن اس بابے تے کیا کہ نصیباں جو ہے کوئی نہیں جا اسی کہنے اللہ تینوں ایک نہیں 11 پوترے عطا فرمائے وہ جس ویلے گل سنی تے مائی ہس پئی انہیں کہا بچہ ہے اینوں کی پتہ ہے میں انہیں کہہ دیتا ہے مائی گھر چلی گئی انہیں گل سنی ان سنی کیتی جس ویلے گھر گئی تے 1-2 مہینے گزرے نا تے اللہ نے خوشخبری عطا فرمائی وہ مائی بڑی حیران ہو گئی بھی کی بنیا ہے میں ایک ولی اللہ کول گئی سر رب دا ولی سی بڑی انہاں دی پاور سی جی بڑا زمانے تے نا سی رب دا یقیناً ولی سی آج کل دا بابا نہیں سی تو اس ولی اللہ نے کہا سی بھی تیرے نصیباں چ اولاد ہے نہیں تے اے بنیا کی پھر مائی نو یاد ہے اس بچے نے کیا سی انہیں کہ میں ہن بچے نو لب کے چھڑنا ہے مائی گئی اسے محلے چ دوبارہ جا کے لوگاں نے پوچھا بھی ایتھے ایک بچہ ہے سی لوگاں پوچھا جی اوندا ناں انہیں کہا جی ناں تے نہیں پتہ اے جی اندے والد دا ناں وہ بھی نہیں پتہ انہاں دی ماں دا ناں وہ بھی نہیں پتہ انہاں دے کاروبار دا بالکل نہیں پتہ انہاں دا خاندان کی یہ بھی نہیں پتہ انہاں کہ مائی جی کچھ بھی نہیں پتہ تے پھر سانوں کی پتہ ہے بھی سارا کچھ ہی نہیں پتہ تے پھر تو کی لبنی ہے وہ مائی نو محبت ہو گئی انہیں کہ میں لبنا تو ہے پر نہ نہیں سی پتہ ایڈا کو ہے سی مائی چلی گئی خیر سال گزرا اللہ نے پتر عطا کر دیتا وقت گزردا گیا سال بعد ایک پتر عطا کرے رب بالآخر وہ ویلا آیا غوث پاک دی گل پوری ہوئی تے اللہ نے اس مائی نو 11 پوترے دے چڈے تے جدوں غوث پاک فرمایا سی عمر سی میرے پیر دی 7 سال تے جدوں مائی دے 11 پوترے ہو گئے تے میرے پیر غوث پاک دی عمر ہو گئی 18-19 سال جس ویلے اتنی عمر ہوئی تے سرکار بغداد حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ بغداد دے منبر تے بیٹھے تے آپ نے اعلان فرمایا قدمی حاضی علی رکبتی کل ولی اللہ کہ اے میرا قدم ہر ولی دی گردن دے اتے تے قریب ہی منبر دے اللہ دا ولی بیٹھا انہاں آپ دا پیر شریف پھڑ کے تے اپنے سر تے رکھیا انہاں کہا جناب گردن تے تھلے میں سر تے رکھن واسطے تیار ہاں تے میرے پیر فرمایا تو دیر کر دیتی ہے تیرے تو پہلے خراسان دے جنگلاں چوں سید غیاث الدین دا پتر خواجہ معین الدین اجمیری اعلان کر چکیا ہے کہ قدم یا اعلی راسی و عینی سونیا ایک نہیں تیرے دوویں قدم معین الدین دی اکھاں تے بھی نے معین الدین دے سر تے بھی نے فرمایا گردن تے تھلے رہ گئی فرمایا گردن تے تھلے آ جس ویلے حضور غوث پاک اعلان کیتا نا تے پوری دنیا جو خبر مشہور ہو گئی کہ بغداد تے ممبر تے بیٹھن والا 18 سال دا نوجوان اعلان کر گیا کہ میرا قدم ہر ولی دی گردن تے ولی اللہ تے پہلے جان دے سی انہاں تے منیا تے چلدیاں خبر اس مائی کول پہنچی اس مائی نے جدوں سنیا نا بھی 18 کو سال عمر ہے تے اعلان کی کہ ہر ولی دی گردن تے میرا قدم تو مائی کہن لگی ہے کوئی عام نہیں ہو سکدا مینوں اوہی بچہ لگدا ہے انہیں کہا ادوں تے لبیا نہیں ہون تے میں لب لاں گی کیونکہ آپ مشہور ہو چکے نے زمانے بھر تے آپ دی شہرت پوری دنیا جان دی اس مائی نے آپ دا پتہ کیتا بغداد شہر پہنچی حضور غوث پاک دی مجلس چ پہنچ گئی تے جس ویلے مجلس ختم ہوئی تے حضور غوث پاک دے کول آ کے کہن لگی بھی جناب دا ناں کی ہے تے میرے پیر نے فرمایا تو ناں چھڈ اے سنا تیرے پوترے بابا نے اللہ اکبر جس ویلے مائی نے سنا تے اماں رو پئی کہن لگی خدا دی قسم میرا دل گواہی دیندا سی کوئی اور نہیں ہے تو ہی ہو سکنا جڑا ایڈا وڈا اعلان پہ کرنا ہے تے مائی روندی کہن لگی بھی سونے ایک گل سمجھ نہیں آئی تے آپ نے فرمایا کی کہندی جس بابے کول میں گئی سا کوئی عام نہیں سی ولی سی تے انہیں تے لوہے محفوظ تے ویکھ کے کیا سی بھی تیری قسمت چ اولاد ہی نہیں ہے تے کیا وہ ولی نہیں سی آپ نے فرمایا جی ولی سی اون دی ولایت چ کوئی شک نہیں انہیں سچ فرمایا سی انہیں کہ سونے تسی کیا سی 11 ہون گے تے 11 ہوئے بھی نے تے جو انہیں سچ کیا سی تہاڈی گل بھی سچ ہے رلدی تا نہیں دی تسی کیا ہون گے انہاں کیا ہے ہی نہیں تے آپ نے فرمایا سی میں ہون دا کیا سی انہاں کیا سی لکھے نہیں دے تے عبد القادر فرمایا ہون گے تے رب فرمایا جاؤ میرے عبد القادر کہہ چھڈیا ہن لکھے نہیں تاں بھی لکھ چھڈو کہ اللہ 11 ہی عطا فرمائے گا اللہ اکبر خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا عزیزوں کر چکو تیار جب میرے جنازے کو
تو لکھ دینا کفن پر نام والا غوث اعظم کا، اور فرشتے قبر میں پوچھیں گے تو ان سے کہہ دوں گا طریقہ قادری ہوں نام لیوا غوث اعظم کا، اور فرشتوں کیوں روکتے ہو مجھ کو جنت میں جانے سے، یہ دیکھو ہاتھ میں دامن ہے کس کا، اور جمیل قادری سو جان سے قربان مرشد پر، بنایا جس نے مجھ جیسے کو بندہ غوث اعظم کا۔ یہ تے حضور غوث پاک دے بچپن دا حال سی، تے آپ دی جوانی دا حال کی ہوئے گا۔ اللہ اکبر۔ میرے اعلیٰ حضرت فرمایا واہ کیا مرتبہ ہے غوث ہے بالا تیرا، اونچے اونچوں کے سروں سے ہے قدم اعلیٰ تیرا، سر بلا کیا کوئی دیکھے کہ ہے کیسا تیرا، اولیاء ملتے ہیں آنکھیں جسے وہ ہے تلوہ تیرا، اور عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے، اور یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ کا ہے سایہ تجھ پر، بول بالا ہے تیرا، ذکر ہے اونچا تیرا، اور مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا، اور قسمیں دے دے کے کھلاتا ہے پلاتا ہے تجھے، پیارا اللہ وہ چاہنے والا تیرا، اور سارے اقطاب جہاں کرتے ہیں کعبے کا طواف، کعبہ کرتا ہے طواف در والا تیرا، اور پروانے ہیں جو ہوتے ہیں شمع پہ نثار، شمع ایک تو ہے کہ پروانہ ہے کعبہ تیرا، اور تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع، جو میرا غوث ہے لالا بیٹا تیرا۔ خالد دی بارگاہ جو نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، عشق و محبت، عشق و محبت، اعلیٰ حضرت، اعلیٰ حضرت، عشق و محبت، عشق و محبت، اعلیٰ حضرت، اعلیٰ حضرت۔ لو جی تقریر تے مکمل ہوگی جی، اللہ پاک قبول کرے، قیامت والے دن سانو حضور غوث پاک دے غلاماں چ اٹھائے۔ قبلہ حفصہ کہہ رہے ختم نبوت یہ ساڑھے ایمان دا حصہ ہے، ختم نبوت ہر مسلمان دے ایمان دا حصہ ہے کہ لا نبی بعد، حضور فرمایا میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ اتنے کہ علمی گل کر دیں اگر سنو واسطے تیار ہو تو، بے ایمان قسم دے لوگ وہ اعتراض کر دیں لا نبی بعد ہی، نبی پاک نے فرمایا میرے بعد کوئی نبی، قرآن نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، حضور خاتم النبیین نے، اتنے بھی نبیین دا لفظ آیا، اتنے بھی فرمایا لا نبی بعدی، نبی کوئی نہیں آئے گا۔ تسی بھی نعرہ لان دے ہو تاجدار ختم نبوت، انہوں نے کہا ہر پاسے نبی نبی کہندے ہو، خاتم النبیین لا نبی بعدی تے ختم نبوت، مطلب یہ آ بھی ہن نبی کوئی نہیں آ سکدا، تے بد مذہب قسم دے لوگ اعتراض کردے نے، تے مطلب یہ کہ رسول آ سکدا ہے۔ اس دا ساڈے علماء جواب کی دیندے نے، کہو سبحان اللہ۔ ساڈے بابے ایسا جواب دیتا منہ پن چھڈ نے۔ ساڈے علماء سانو علم دا محتاج نہیں چھڈیا، انہاں سانو اتنا کچھ لکھ کے عطا کیتا کہ اسی اگر پڑھ لئیے نا تو ساڈے سامنے کوئی بہ نہیں سکدا اللہ دے فضل نال۔ سانو ساڈے بابے ایویں نہیں چھڈیا، انہاں ہر شے دا جواب دیتا ہے۔ منطق دی اصطلاح دے اندر انہاں دے عموم خصوص مطلق دی نسبت آسان کر کے میں انج سمجھاواں کہ بالفرض اگر یہ کہا جائے کہ اس محفل دے اندر دو عالم دین بیٹھے نے، دو عالم دین بیٹھے نے، تے سمجھ آندی بھی دو عالم دین بیٹھے نے، گل ختم ہو گئی۔ تے جے میں کہاں کہ اس محفل جو دو اللہ دے ولی بیٹھے نے، تے پھر سمجھ آ رہی نا، دو اللہ دے ولی بیٹھے نے، تے ان دے نال ایک ہور گل بھی سمجھ آئے گی۔ وہ کیڑی آئے گی؟ وہ یہ آئے گی بھی جے دو ولی بیٹھے نے نا تے دو عالم بھی نے، وہ کیویں؟ ولی بغیر علم تو نہیں ہوتا، ولی بغیر علم تو نہیں ہوتا۔ دو ولی اللہ بیٹھے ہون تے جے یہ کہا جائے دو عالم بیٹھے نے تاں بھی گل صحیح ہے، کیونکہ ولی نے تے عالم نے، بغیر علم تو ولی نہیں۔ تے جے یہ کہا جائے کہ جناب محفل چ کوئی بھی عالم نہیں بیٹھا، کوئی بھی عالم، تے پھر دسو اے ذہن چ آ سکدا بھی ولی ہوے گا کوئی؟ نہیں نہ آ سکدا۔ او جے عالم نہیں تے ولی دا سوال ہی پیدا نہیں ہوندا۔ تے یاد رکھو ہر نبی رسول نہیں ہوندا، ہر نبی رسول، لیکن ہر رسول نبی ہوندا ہے۔ تے جدوں اسی کیا نبی کوئی نہیں آ سکدا تے مطلب ہے جے نبی نہیں آ سکدا تے رسول دا تے سوال ہی پیدا نہیں ہو سکدا، رسول دا تے تصور ہی نہیں ہو سکدا۔ نبی دے نہیں آ سکدا تے رسول دا تے پھر سوال پیدا نہیں ہوندا۔ میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم آخری نبی نے، یہ آخری نبی دا لفظ قرآن چو آیا، نعرہ بھی یہ تے حدیث چو آیا، اے نبی کہہ کے رب مور لا چھڈی، کو یہ نہ سمجھ لے کہ رسول آ سکدا ہے۔ فرمایا جو نبی نہیں آ سکدا تے رسول کدھروں آئے گا؟ کیونکہ رسول تے ہوندا ہی وہ جڑا نال نبی بھی ہوئے، تے نبی وہ ہوندا جڑا نبی واسطے رسول ہونا
کوئی ضروری نہیں. یہ اہل ایمان دا مسلمہ عقیدہ ہے کہ حضور تو بعد کوئی نبی. حضرت خواجہ خواجگاں سید نظام الدین اولیاء حضرت بابا فرید دے مرید خاص, آپ جنہوں خلافت دینی ہوندی سی بابا فرید رحمت اللہ علیہ نے, تے آپ فرماندے سی کہ تو سارا کچھ پورا کر لیا ہے, تو مراقبے کر لیا ہے, تو چلے کر لیا, سب کچھ ہو گیا ہے, لیکن اس دے باوجود خلافت تاں ملے گی پہلے سید نظام الدین کول جا, تے جے او تینوں ایکسیپٹ کر لین, قبول کر لین, تے سمجھو ادھروں بھی اجازت ہے. ایڈا کامل مرید, اور بابا فرید دے پتر بھی ہے سن. اور یاد رکھو آپ نے اپنے بیٹاں جو کسے نو خلافت نہیں دیتی, کسے نو خلافت پتر فرید دا ہوئے تے خلافت نہ دیتی ہوئے کی وجہ سی؟ اللہ اکبر. پتر بھی کامل سن. آپ دی ایک بیٹی اور سی, وہ بیٹی اتنی کامل سی کہ فرماندے سی کہ وقت دی مائی رابعہ بصریہ سن. تے بابا صاحب خود فرماندے سی اگر عورت نو خلافت دینا جائز ہوندا تے میں اپنی اس بیٹی نو خلیفہ بنا دیندا. وہ جے بابا فرید ورگا بندہ اپنے پتراں نو خلافت نہیں دیندا تے پیرو تسی کیوں ونڈی جا رہے ہو؟ پتر جمدا نہیں, خلیفہ پہلے, پیر پہلے. بابا فرید دسیا ہر کوئی خلیفہ بنن دے اہل نہیں, خلیفہ وہی بن سکتا ہے جڑا نظام الدین دا غلام بنے گا. وہ سید نظام الدین اولیاء فرماندے نے بودی گر نبوت باد نبی روا, گفتی تمام خلق مرورا پیمبرست. حضرت عمر دے بارے سرکار فرمایا کہ عمر ایسا جنا ہے اگر میرے تو بعد نبی ہوندا تے عمر نے ہونا سی. اسے عمر دے پتر بابا فرید نے, یہ فاروقی نے نا, تے انہاں دے مرید فرماندے نے اگر نبی پاک تو بعد نبوت ہوندی جائز, نبی آنا جائز ہوندا تو گفتی تمام خلق مرورا پیمبرست, ساری کائنات بابے فرید دے او صاف ویکھ کے انہاں نو نبی کہنا شروع کر دیندی. پتہ چلیا ایڈا کامل بندہ سی. ساڈے بزرگاں فرمایا جو ایڈا سوہنا بندہ, ایڈا کامل بندہ, زہد الانبیاء دا لقب پاون والا فرید الدین گنجے شکر بھی نبی نہیں ہو سکدا تے کانا نبی کیویں بن سکدا ہے؟ یہ عیباں والا نبی کیویں؟ اعلی حضرت دی بارگاہ چلیے نا ذرا کہو سبحان اللہ. پانی تھوڑا جہا دیا جی. زندہ باد. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. ساڈے بزرگاں نے ہر لحاظ نال انہاں دے جناب منہ بند کر دیتے. اعلی حضرت دی بارگاہ جو بندہ آ گیا, آ کے کہنے لگا سوال پوچھنا ہے. میں پوچھ, ہن حدیث ہے اتقوا فراست المومن فإنہ ینظر بنور اللہ. انہوں نہیں سی پتا کہ کلا مولوی نہیں ہے, یہ غوث پاک دا نائب ہے. ان دی کانڈ تے غوث آدم دا ہاتھ ہے, تے جن دی کانڈ تے غوث پاک دا ہاتھ ہوئے ان دی کانڈ پھر زمانے جو کوئی بھی نہیں لا سکتا. انہیں کیا امام احمد رضا کو سوال پوچھنا, آپ نے فرمایا پوچھو جی کی سوال ہے. پہلے عقیدہ سن لو. اہل اسلام دا عقیدہ یہ آ کہ نبیوں نے موت آنی, انبیاء کو بھی اجل آنی ہے, بس فقط آن ہی ہے. اعلیٰ فرمایا ذائقہ تو سارے چکھنا ہے, لیکن ایک لمحے واسطے. ذائقہ چکھنا بندہ مردہ تھوڑا ہی ہے, کوئی شاید ذائقہ چکھ مر جائے گا. موت چکھنی بس گل ختم ہو گئی. تے نبیوں نے بھی وہ چکھ لینا ہے, لیکن اس تو بعد پھر انہوں دی حیات پھر ہوویں. لیکن ایک اللہ دے نبی اور بھی کئی ہیں, لیکن ایک دم ذکر کراں جنہوں نے حالے ذائقہ ہی نہیں چکھیا. وہ کہڑے؟ حضرت عیسیٰ علیہ السلام. اس زندہ چوتھے آسمان تے قرب قیامت حضور فرمایا تشریف لے کے جان دنیا دے آن گے, لیکن ساڈے آقا مولا صلی اللہ علیہ وسلم آپ نے ذائقہ چکھیا. مزار شریف دے اندر حضور موجود نے. حیاتی خیر لکم و مماتی خیر لکم. حضور فرمایا میرا تواڈے جو رہنا بھی تواڈے واسطے ہی بہتر سی, تواڈے کول چلے جانا بھی تواڈے واسطے ہی بہتر ہے. فرمایا تواڈے کول رہاں تے تاں بھی فائدہ دیتا ہے, جے قبر جاؤں گا تاں بھی تواڈے واسطے دعا کردا رہاں. حضور فرمایا تواڈے عمل روزانہ میری بارگاہ وچ پیش ہوندے نے, چنگے کام کرو گے تے خوشی ہوئے گی, تے جدوں میں گناہگاراں دے اعمال وینا تے حضور فرمایا پھر میں انہاں واسطے دعا کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میں گل دس دیتی کہ اہل اسلام دا نظریہ عیسیٰ علیہ السلام زندہ نے, یعنی انہوں نے حالے موت نہیں آئی. ویسے تو ہر نبی زندہ. اعلیٰ حضرت کو بندہ آگے پوچھنے لگا جی دسو جی سوال یہ ہے کہ ایک درخت دے سایہ دار, اس درخت دے تھلے جناب دو بندے نے, ایک بندہ ستا پیا ہے, ایک بندہ جاگ رہا ہے. ایک آیا مسافر, انہیں آ کے رستہ پوچھنا, اپنی منزل پوچھنی ہے. وہ دسو جی کندے کول پوچھے گا بھی جڑا ستا اندے کول یا جڑا جاگدا ہے اندے کول؟
ਹੁਣ ਸਾਡੇ ਵਰਗਾ ਹੁੰਦਾ ਤੇ ਉਹਨੇ ਤਾਂ ਵੇਖ ਕੇ ਜੋ ਮੁਤਾਬਕ ਸੀ ਉਹ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਵੀ ਜਾਗਦੇ ਕੋਲ, ਲੇਕਿਨ ਸਾਹਮਣੇ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਬੈਠੇ ਸਨ। ਉਹ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਮੋਮਿਨ ਦੇ ਨੂਰੇ ਫਿਰਾਸਤ ਤੋਂ ਡਰੋ ਕਿ ਦਿਲਾਂ ਦੀ ਛੁਪੀ ਹੋਈ ਗੱਲ ਵੀ ਜਾਣ ਲੈਂਦਾ ਹੈ। ਅਗਰ ਸੈਯਦ जुनैद बगदादी सैयदना जुनैद बगदादी ਕੋਲ ਆਇਆ ਨਾ ਬੰਦਾ ਹਿੰਦੂ ਜ਼ੁਨਾਰ ਬਣ ਕੇ, ਹਿੰਦੂਆਂ ਦੇ ਇੱਕ ਮਜ਼ਹਬੀ ਨਿਸ਼ਾਨੀ ਕਿ ਕੱਪੜਿਆਂ ਦੇ ਥੱਲੇ ਉਹ ਕੰਡ ਨਾਲ ਜ਼ੁਨਾਰ ਧਾਗਾ ਬੰਨਦੇ ਨੇ, ਖਾਸ ਕਿਸਮ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ। ਤੇ ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਦੱਸੋ ਜੀ, ਬਾਹਰੋਂ ਮੁਸਲਮਾਨ ਬਣ ਗਿਆ ਅੰਦਰੋਂ ਹਿੰਦੂ, ਤੇ ਦੱਸੋ ਜੀ ਇਹ ਹਦੀਸ ਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ? ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਸ ਹਦੀਸ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਆ ਕਿ ਤੂੰ ਅੰਦਰੋਂ ਹਿੰਦੂ ਹੈ ਬਾਹਰੋਂ ਮੁਸਲਮਾਨ ਬਣਿਆ ਹੋਇਆ। ਤੜਪ ਉੱਠਿਆ, ਕਦਮਾਂ 'ਚ ਡਿੱਗ ਪਿਆ, ਜੀ ਕਲਮਾ ਪੜਾਓ, ਮੈਨੂੰ ਨਬੀ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣਾਓ। ਤੇ ਨਾਲ ਕਹਿੰਦਾ ਜੀ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਕਈ ਬਾਬਿਆਂ ਕੋਲ ਪੁੱਛਿਆ, ਉਹਨਾਂ ਤੇ ਇੰਜ ਨਹੀਂ ਦੱਸਿਆ। ਉਹ ਤਾਂ ਇੰਜ ਹੀ ਕਹਿੰਦੇ ਰਹੇ ਵੀ ਹਦੀਸ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੀ ਕਿ ਮੋਮਿਨ ਅੱਲਾ ਦੇ ਨੂਰ ਨਾਲ ਵੇਖ ਲੈਂਦਾ, ਦਿਲਾਂ ਦੀ ਛੁਪੀਆਂ ਗੱਲਾਂ ਜਾਣ ਲੈਂਦਾ, ਪਰ ਜੋ ਤੂੰ ਜਾਣੇ ਐਵੇਂ ਤਾਂ ਨਹੀਂ ਜਾਣ ਸਕੇ। ਕਿਆ ਉਹ ਵਲੀ ਨਹੀਂ ਸੀ? ਅਗਰ जुनैद पाक फरमान लगे इंज ना कि वली नहीं सी, फरमाया वली सन। ਤੇ ਉਹ ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਦੀ ਜਾਣਦੇ ਸੀ। ਪੁੱਛਿਆ ਜੀ ਉਹ ਕੀ? ਫਰਮਾਇਆ ਉਹ ਜਾਣਦੇ ਸਨ ਕਿ ਤੇਰਾ ਈਮਾਨ जुनैद बगदादी ਦੇ ਹੱਥ ਤੇ ਲਿਖਿਆ, ਤਾਂ ਤੂੰ ਸਾਡੇ ਬੂਹੇ ਤੇ ਆਇਆ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਲੇ ਪਤਾ ਸੀ। ਵਾਲਾ ਹਜ਼ਰਤ ਜਦੋਂ ਉਹਨੇ ਪੁੱਛਿਆ ਵੀ ਦੱਸੋ ਜੀ ਦਰਖਤ ਤੇ ਥੱਲੇ ਦੋ ਬੰਦੇ ਨੇ, ਇੱਕ ਆਰਾਮ ਕਰ ਰਿਹਾ ਤੇ ਇੱਕ ਜਾਗਦਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਉਹਦੀ ਨੀਅਤ ਇਹ ਸੀ ਵੀ ਉਹ ਦਰਖਤ ਤੇ ਸਬਜ਼ ਗੁੰਬਦ ਹੈ। ਉਹ ਨੀਅਤ ਦਿਲ 'ਚ ਹੋਏ ਨਾ ਜੀ, ਸਾਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਬਰੇਲੀ ਦੇ ਤਾਜਦਾਰ ਨੂੰ। ਉਹ ਇਹ ਸਬਜ਼ ਗੁੰਬਦ ਤੇ ਜਿਹੜਾ ਆਰਾਮ ਕਰ ਰਿਹਾ ਉਹ ਨਬੀ ਪਾਕ ਨੇ, ਜਿਹੜੇ ਜਾਗਦੇ ਬੈਠੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ अलैहिस्सलाम ਨੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੁਸਾਫਰ ਆਇਆ ਰਾਹ ਪੁੱਛਦਾ ਪਿਆ, ਮੰਜ਼ਿਲ ਪੁੱਛਣੀ ਸੀ, ਕਿਹਨੂੰ ਪੁੱਛੇਗਾ? ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਇਆ ਉਹਨੇ ਮੰਜ਼ਿਲ ਪੁੱਛਣੀ ਨਾ ਤੇ ਉਹਨੂੰ ਪੁੱਛੇਗਾ ਜਿਹੜੇ ਆਰਾਮ ਕਰਦੇ ਨੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਇਹ ਕੀ ਮਤਲਬ ਹੋਇਆ ਜਿਹੜੇ ਆਰਾਮ ਕਰਦੇ ਨੇ? ਕਿਉਂ ਜਿਹੜਾ ਜਾਗਦਾ ਬੈਠਾ ਉਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ। ਤੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਜਿਹਨਾਂ ਕਿਹਾ ਜਿਹੜਾ ਜਾਗਦਾ ਬੈਠਾ ਉਹਦੇ ਕੋਲ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਜਿਹੜਾ ਜਾਗਦਾ ਬੈਠਾ ਉਹ ਤੇ ਖੁਦ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਰਾਹ ਪੁੱਛਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਹੈ ਵੀ ਕਦੋਂ ਸਾਈਂ ਬੇਦਾਰ ਹੋਣ ਤੇ ਮੈਨੂੰ ਰਾਹ ਵਹਾਵਣ ਤੇ ਮੈਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਤੇ ਚੱਲ ਪਵਾਂ। ਉਹ ਬੰਦੇ ਨੇ ਜਿਸ ਵੇਲੇ ਵੇਖਿਆ ਕਿ ਇਹਨਾਂ ਦਾ ਨੂਰੇ ਫਿਰਾਸਤ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਤਾਂ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦਾ ਬੰਦਾ ਅੱਗ ਟਕਰਾ, ਤੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਜਵਾਬ ਇੰਜ ਦਾ ਅਤਾ ਕੀਤਾ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਮੂੰਹ ਐਸੇ ਬੰਦ ਕੀਤੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਕੋਈ ਸਾਹਮਣੇ ਆ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਅੰਗਰੇਜ਼ ਆਇਆ, हज़रत मियाँ साहब शेर मोहम्मद रहमतुल्लाह अलैह, आप दे एक मुरीद से 10 बजे तकरीर ख़त्म करनी सी, 10 मिनट उत्ते हो गए। कहो फिर सुभान अल्लाह जी। मियाँ साहब फरमाते ने बई अपने मुरीद नूं भी जेड़े शहर जाए ना उत्थों दे बुजुर्गों को हाज़री दिया कर। पहले तो बाबे इहो जिहे हुंदे सन, हुण दे बाबे आंदे नहीं साडे किते होर कोई जावेगा तू तो वैसे ही गुमराह हो जाएगा, किसी होर कोल ना जाई, साडे तो वध कोई हैगा ही नहीं दुनिया ते। ये सूफिया दी बोली नहीं, अल्लाह दे वली आंदे नहीं मैं कुछ नहीं बाकी सारा कुछ। मियाँ साहब फरमाया तू जाया कर जिथे भी जाए उत्थों दे बुजुर्गों दी बारगाह च। वो बंदा कहन लगा मैं मुलाजम सा, मेरी ड्यूटी खुशबख्ती सी लागी बरेली शहर च, आला हज़रत शहर ड्यूटी लगी है, मैं सोचा भी इत्थों दे बुजुर्ग ते इमाम मोहम्मद रज़ा ने नबी पाक दी हदीस है, सरकार ने तुहाडे नबी ने फरमाया कि उलमा काम्बियाए बनी इसराइल, उलमा उम्मती काम्बियाए बनी इसराइल, मेरी उम्मत दे उलमा बनी इसराइल दे नबियां दी तरह। आला हज़रत फरमाया बेशक सच फरमाया, मेरे आका मौला दा फरमान इंज ही है। ते कहन लगा जी भी जे ये गल ठीक है बनी इसराइल दे नबियां दी तरह ने, ते फिर बनी इसराइल दे नबी ते परिंदियां दियां बोलियां समझदे सी। ओए परिंदियां दी बोलियां ते मियाँ शेर मोहम्मद समझ लेंदे सी। ਉਹ ਫਾਖਤਾ ਨੇ ਆ ਕੇ ਜੁਮੇ ਦੇ ਤਕਰੀਰ ਦੇ ਦੌਰਾਨ ਆਪ ਨੂੰ ਕੁਝ ਕਿਹਾ ਨਾ ਤੇ ਆਪ ਉੱਠ ਕੇ ਤਕਰੀਰ ਛੱਡ ਕੇ ਚਲੇ ਗਏ। ਪਲਟ ਕੇ ਆਏ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਸਰਕਾਰ ਕੀ ਆ? ਫਰਮਾਇਆ ਇਹਨੇ ਆਂਡੇ ਦਿੱਤੇ ਸੀ, ਬੱਚੇ ਛੋਟੇ ਸੀ, ਤੇ ਉਹ ਮਾਲਕ ਦਰਖਤ ਵੱਢਣ ਲੱਗਾ ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੀ ਜ਼ਰਾ ਦਰਖਾਸਤ ਕਰ ਦਿਓ ਬੱਚੇ ਉੱਡ ਲੈਣ ਤੇ ਫਿਰ ਵੱਢੇਗਾ। ਉਹ ਇਹ ਤਾਂ ਮੀਆਂ ਸ਼ੇਰ ਮੁਹੰਮਦ ਸਮਝਦੇ ਪਏ 14 ਸਦੀਆਂ बाद। अल्लाह अकबर। मेरे आका मौला दी शान क्या है, दूर और नज़दीक के सुनने वाले वो कान लाले करामत पे लाखों सलाम। आला हज़रत को पूछने लगा दसो जी फरमान, आपने फरमाया बिल्कुल हुजूर दा फरमान है जी। फरमाया बनी इसराइल दे नबी ते परिंदियां दी बोलियां समझ लेंदे सी। ते उन्हें कहा जी तुसीं आलिम हो, ते हुजूर फरमाया मेरी उम्मत दे जेड़े उलमा ने बनी इसराइल दे नबियां दी तरह ने, तुसीं फिर बनी इसराइल दे नबियां दी तरह होए ते बनी इसराइल दे नबी ते बोलियां समझदे सी, तुहानूं समझ लगदियां। आला हज़रत आजी कीती, फरमाया फकीर ते उन्हां दा गुलाम है, वो तां नबियां दी शान ही बड़ी है, ते मैं ते गुनाहगार उन्हां दा गुलाम हाँ। उन्हें कहा नहीं ये गल नहीं असीं पुछी, जे तुसी आलिम हो तो इस उम्मत दे आलिम हो। हजूर फरमाया कि मेरी उम्मत दे उलमा दी शान है अगे बनी इसराइल दे नबियां दी तरह है, जे तेरे नबी दा फरमान सच्चा है तो फिर तुहानूं समझ लगनी चाहिए। आला हज़रत फरमाया हुण गल मेरी नहीं, हुण गल सी नबी दे फरमान दी, कि उन्हें क्या सी जे हुजूर दा फरमान सच्चा है तो फिर गल तुहानूं समझ आनी चाहिए। मेरे इमाम ने फरमाया तू पुछना की जाना है। उन्हें ही वेख्या ना दो कूंजां उड़नियां सी, ते कहन लगे दसो जी ये की आपस च गल्लां करदियां ने। मेरे इमाम ने फरमाया जी अगली कूंज पिछली उन्हां दी भी जल्दी कर, तेज उड़
ਕਿਤੇ ਰਾਤ ਹੁੰਦੀ ਵੀ ਅੰਧੇਰਾ ਜ਼ਿਆਦਾ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਤੇ ਜਿਹੜੀ ਪਿਛਲੀ ਗੂੰਜ ਆਸਤਾ ਉੱਡਣ ਵਾਲੀ ਉਹ ਕਹਿੰਦੀ ਵੀ ਮੇਰੇ ਕੋਲ ਨਹੀਂ ਉੱਡਿਆ ਜਾਂਦਾ, ਮੇਰੇ ਪੈਰ ਤੇ ਕੰਡਾ ਲੱਗਿਆ ਹੈ, ਮੇਰੇ ਪੈਰ ਤੇ ਕੰਡਾ ਚੁਭਿਆ, ਮੈਂ ਤੇਜ਼ ਨਹੀਂ ਉੱਡ ਸਕਦੀ। ਜਿਸ ਵੇਲੇ ਇੰਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਅੰਗਰੇਜ਼ ਨੇ ਪਿਸਤੌਲ ਰੱਖਿਆ ਤੇ ਉਹਨੇ ਪਿਸਤੌਲ ਕੱਢਿਆ ਵੀ ਕਿਤੇ ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਬਾਬੇ ਨੇ ਆਦੇ ਕੋਲੋਂ ਹੀ ਗੱਲ ਕਰ ਦਿੱਤੀ, ਸਾਨੂੰ ਕੀ ਪਤਾ ਕੀ ਆਂਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ। ਉਹਨੇ ਪਿਸਤੌਲ ਕੱਢਿਆ ਤੇ ਪਿਛਲੀ ਕੂੰਜ ਨੂੰ ਨਿਸ਼ਾਨਾ ਮਾਰਿਆ ਨਾ ਤੇ ਕੂੰਜ ਫੜਕਦੀ ਹੋਈ ਥੱਲੇ ਆਈ ਤੇ ਅੰਗਰੇਜ਼ਾਂ ਦਾ ਮੈਂ ਜਾ ਕੇ ਵੇਖਿਆ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਹਦੇ ਪੈਰ 'ਚ ਵਾਕਈ ਕੰਡਾ ਮੌਜੂਦ ਸੀ। ਆ ਕੇ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਡਿੱਗ ਪਿਆ। 14 ਸਦੀਆਂ ਬਾਅਦ ਜਿਸ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮ ਦੇ ਇਲਮ ਦਾ ਇਹ ਹਾਲ ਹੈ, ਉਹਦੇ ਆਕਾ ਮौला ਦੀ शान व अज़मत की हो। ऐसे आकाओं का बंदा हूँ रजा, ऐसे आकाओं का बंदा हूँ रजा, बोल बाले हैं मेरी सरकारों के। अल्लाह पाक दी बारगत जो दुआ है खल्ला के आलम क़यामत वाले दिन सानू हुज़ूर गौस पाक दे गुलामां च उठाए, इस महफिल नूं साडे वास्ते ज़रिया नजात बनाए। आमीन बिजाहिन नबी जिलम।